الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نال سب پڑھیے: صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شاف روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اجدا پاکیزہ اجتماع بسلسلہ 7ویں سالانہ محفل شب نور الجنت میرج ہال کوٹلی لوہارہ دے اندر انعقاد پذیر ہے. میں شکر گزاراں اجدی اس محفل مبارکہ دی بانی محترم المقام برادری مکرم جناب حافظ محمد جمیل صاحب اور جناب حافظ محمد ندیم صاحب اور انہ دے تمام اہل خانہ جنہوں نے ہر سال دی طرح بڑے تجھ کو احتشام نل اپنے بزرگوار جناب حاجی منظور حسین مرحوم صاحب دے اسال ثواب لی اس محفل مبارکہ دا انعقاد فرمایا. جی ملک منظور حسین بھی ظفر صاحب اچھا ٹھیک ہے جی. اللہ تعالیٰ رسول کریم علیہ السلام دا صدقہ انہ دے بزرگاں دے درجات دی بلندی فرمائے. عزیزم جناب ملک ظفر اقبال صاحب انہ دے برادر مکرم وہ بھی تشریف فرمانے. جناب نقیب محفل نقیب ملت محترم مقام آل رسول نسل رسول جناب صاحبزادہ سید محمد اکرم علی شاہ صاحب گیلانی آپ بھی تشریف فرمانے. اور جتنے میرے دائیں بھائی مہمانان گرامی جناب ملک محسن صاحب اور انہ دے دیگر معاونین اویس صاحب ایک دا نام لواں تو بڑی لمبی سوڑی فہرست محمد رضوان صاحب ماشاءاللہ. تو اللہ تعالیٰ سب دا انہاں قبول فرمائے اور ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے. وقت کافی گزر گیا تسی یقیناً عشاء دی نماز تو لے کے ہم تک تشریف فرماؤ. بڑا لمبا چوڑا توڑا امتحان نہیں میں لینا میں اپنے عنوان دے مطابق دو چار باتاں عرض کرنی ہیں. حفظہ فرما رہے سن کہ اج سانو والدین دی عظمت سناؤ تو اس حوالے نل میں قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ دا جز پڑھیا. اللہ رب العزت نے ارشاد فرمایا: وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. فرمایا میں تہاڈا رب، میں تہاڈا پالنہار، میں تہاڈا پروردگار حکمن وصیت کرنا کہ جدو بھی عبادت کریا جے میری ہی کرے آجے. اور میری عبادت دے بعد جڑا سارے تو اہم کم کرنا ہے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا.
اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو۔ حافظ جمیل صاحب نے انہاں برادران نے ظفر صاحب نے ہرگز نہیں بیٹا اپنی ماں دے قدم دبا کے کہے کہ امی آج جڑے میں قدم دبا رہا اے میں تہاڈے تے احسان کر رہا ہوں۔ اس طرح نہیں ہوندا تو اولاد دا کوئی احسان بھی اپنے ماں باپ تے نہیں ہوندا، چاہے اولاد کتنی بھی ماں باپ دی خدمت کر لوے۔ پھر رب قرآن وچ بار بار کیوں فرما رہا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ کیڑا احسان ہے جڑا اولاد دا اپنے ماں باپ تے ہوندا ہے؟ ایک نوجوان ایک مائی وڈیری نو کندھے تے بٹھا کے کعبے دا طواف کر رہا، اس نوجوان نو کسے دسیا کہ آ جڑے بابا جی تے نہ طواف کعبہ کر رہے۔ اس صحابی رسول نے حضرت عبداللہ بن عباس نبی پاک دے چچا دے بیٹے نے، حبر الامہ، اس امت دے بہت بڑے عالم، سب تو بڑے عالم، اس نوجوان نو خیال آیا کہ اتنے فقیہ صحابی نے مسئلہ نہ پوچھ لواں۔ انہیں عرض کی تھی حضور آ جڑی کندھیاں تے مائی بیٹھی اے میری ماں ہے، میرا گھر مکے تو 6 میل دور ہے۔ اج میں گھر گیا تے میری امی نے فرمایا بیٹا میرا دل کردا میں کعبے دا طواف کر کے آواں۔ عرض کی تھی حضور میں ماں نو کندھیاں تے اٹھایا تے عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہاں گرم پتھراں دے تے گوشت دا ٹکڑا رکھیے تے او بھی کباب بن جائے۔ 6 میل انہاں گرم پتھراں تے ماں نو اٹھا کے لے کے آیا، پاؤں چ چھالے پہ گئے، کعبے دا طواف بھی کندھیاں تے کھڑا کرا رہا۔ پوچھنا اے وے کہ میں اپنی ماں دا حق ادا کیتا کہ نہیں؟ حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہما نے فرمایا بیٹا تو سارے حقوق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی تھی جی۔ تو آپ نے فرمایا کہ سن میرا فتویٰ، فرمایا تینوں جنم دیون لگیا جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سن نا، انہاں چو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ فرمایا تیرے بچپن چ جڑا تیری ماں نے تینوں دودھ پلایا سی نا، اس دودھ پلاون دے ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ کوٹلی لوہاراں الجنت میرج حال وچ حافظ صاحب دے بلاواں تے آن والے ہو، ماں دی تے ایک گھڑی دا بھی بندہ بدلہ ادا نہیں کر سکدا، باپ دے پسینے دے ایک قطرے دا بدلہ بھی ادا نہیں ہوندا، تے پھر احسان کون کرے؟ وہ کیڑا احسان ہے جڑا رب ساڈے کولوں تقاضا کر رہا ہے کہ اپنی ماں تے باپ تے احسان کر؟ دراصل ہو سکدا سی کہ اسے پتر نو خدمت کر کے تے ذہن چ خیال ہوندا کہ میں اپنی امی تے ابو تے ہورے احسان پیا کرنا۔ اللہ نے قرآن چ فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے۔ عربی دے اندر کہندے نے کہ الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوندا ہے۔ اللہ تے رسول تو بعد انسان تے سب تو زیادہ احسان یا دی ماں دے نے تے یا دے باپ دے نے۔ اللہ فرماندا ہے خدمت کر کے احسان نہ جتلاویں، تیرا کوئی احسان نہیں، تو تے اجے اپنے ماں باپ دے احسانات دے بدلے پیا دینا ہے، نہ انہاں دے بدلے دیتے جانے، نہ کوئی تیرا احسان ہونا۔ خدمت کری جا تے بھولی جا، بس سمجھی میں اپنے ماں تے باپ دے احسان دا بدلہ پہ ادا کرنا۔ میری ملت نوجوانوں آئیے قرآن دا مطالعہ کیجئے، قرآن پاک وچ اللہ کنے مٹھے جے انداز نہ ماں باپ دا بار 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 تذکرہ فرما رہے۔ پڑھیے قرآن۔ میں نے پتہ رات دے 1:30 بجے بندہ سبحان اللہ کہن جو گریندا نہیں، پر سچی بات ہے کہ حقیقت ہے کہ تہاڈا میں سمجھنا کہ بڑا حوصلہ ہے، تسی اس وقت تک بھی بیٹھے ہو۔ سیالکوٹ والیاں دا مزاج کچھ ہو رہے، باہر شہرہ وچ اسی لاہور یا فیصل آباد کسی ہور پنجاب وچ چلے جائیے کسی شہر وچ، اور رات ماشاءاللہ سحری تک بھی بیٹھے رہندے نے، بیٹھے تے سیالکوٹ والے بھی رہندے نے، پر میرا خیال ہے کہ جنی جلدی محفل ختم ہو جائے اُنّا ہی بہتر ہوندا ہے، تاکہ لوگ آرام بھی کر سکن اور ذوق بھی برقرار رہے۔ اپنا تے نال دے دا ہاتھ چوکے نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے۔ اے بیکھو بلا کنے نہیں ہاتھ چکے، نال دا بیلیوں نو سہارا کرا کے نا جگاتے ہلا کے بولو سبحان اللہ۔ یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اپنی امی نال حج کر کے آئے، ہون جڑا اس تو اچھا بولے سارا ٹبر رمضان شریف مدینے گزار کے آئے، ہون جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آپ آوے، تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے انہوں جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے۔ ان سنو قرآن، اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا
تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا وإذا أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا أن اشكر لي ولوالديك وإلي المصير. پروردگار نے بار بار فرمایا اپنی ماں تے باپ تے احسان کرے. آج پروردگار نے ارشاد فرمایا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا. پروردگار نے کدھرے ارشاد فرمایا اپنی ماں نو جھڑک نہ ماری, اپنے باپ دے سامنے اچھا نہ بول بیٹھی. اللہ نے فرمایا اف لکم, فرمایا کدھرے اف بھی نہ کہہ لویں. فرمایا وَلَا تَنْهَرْهُمَا, انہاں نو کدھرے جھڑک بھی نہ ماری. عرض کی دیا اللہ ماپیاں نال کیویں بولنا ہے. اللہ نے بولن دا انداز بھی قرآن جے فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا کریما. اللہ نے فرمایا ماپیاں نال کریم لہجے نال گل کرنی ہے. عرض کی دیا اللہ کریم کنو آکھ دینے. اللہ نے رجا فرمایا یا ایوہ الانسان ما غرک بربک الکریم. اللہ نے اپنی باری آئی فرمایا پہ ربک الکریم, اپنے یار دی باری آئی فرمایا انہو لقول رسول کریم. فرمایا میں بھی کریم, میرا یار بھی کریم ہے. فرمایا انہو لقرآن کریم, فرمایا میرا قرآن بھی کریم ہے. جدو ماپیاں دی باری آئی فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا کریما. فرمایا جی میں تے میرا یار تیرے تے کریم ہاں, ماپیاں لیے جو تو کریم ہو جاؤ. مت کدھرے ماں نو جھڑک مارے, مت کدھرے باپ دے سامنے اچھا بولے. اللہ فرماتا کدھرے انہاں دا کلیجہ ہی نہ پھٹ جائے. تینوں پتہ ہی نہیں تیری ماں نے تیرے واسطے زندگی دیا کتنی خراتاں جا کے گزاری ہیں. اج پتر جوان ہوئے تھے, شاہ جی کہندا ابو جی تساں میرے لئے کیتا کیے. تو باپ نو ہارٹ اٹیک ہو جاندا. کیوں؟ باپ نو خیال آندا پترا تیرے پیچھے میں جوانی پردیساں جو گزار دیتی, ساری جوانی تباہ کر چھڑی تیرے واسطے. تے پتر پوچھدا ابو جی تساں میرے واسطے کیتا کیے. اس باپ نو پھر کلیجہ پھٹ دے. میری ملت دے نوجوانوں, اج ماما رودیاں تے باپ کرلان دے. میں حافظ جی دا شکر گزار کہ نہ میں نے اے موضوع دیتا کہ چلو اتنے نوجوانوں نے میں نے اپنا پیغام سناما دا موقع مل گئے. ماما آکے کہن دیا آسی صاحب تویز لکھ دیو, کو وظیفہ دیو, میرا پتر میں نے بلاندہ نہیں. اس ویلے میں سوچی پہ جانا کہ یار وہ کیسا پتر جڑا ماں نو بلاندہ ہی نہیں. تے ماں کے کہن دیا آسی صاحب کو وظیفہ دیو, میرا پتر میں نے نہیں بلاندہ. جھلیا تو تے اپنی ماں نو بلاندہ ہی نہیں. جے بول پویں تے اتنا برا بولنا ہے کہ ماں دی اکھ چ اتھرو ہی آ جاندے نے. پر جس نبی تو کلمہ پڑھے نا, اس نبی نے فرمایا کدے میں محمد دی ماں بلاوے نا, فرمایا میرا دل کردہ میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں. فرمایا کدے میری ماں بلاوے. پر اج کتھو لے کے آواں آواز جڑی محمد نو محمد کہہ کے پکارے. فرمایا کدے ماں میری ہوئے تے آواز دے وے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں. میری ملت دے نوجوانوں, اج میں تانوں ماں تے باپ دونوں دی شان سنانی ہے کہ جو رسول اللہ نے ماں نو عظمتاں دتیاں نا تے باپ نو کیسی شاناں دتیاں نے. اے تو ہاڈے قریب تے کوئی کالونی ہوے تے 10 مرلے دا پلاٹ خریدنا ہوے نا, یا لاہور کسے کول ڈی ایچ 10 مرلے دا پلاٹ ہوے تے لوگ کہندے نے بندہ کروڑا پتی ہے. ایدے کول 10 مرلے دا پلاٹ ہے. او یار جدے کول 10 مرلے دا پلاٹ ہوے بندہ بڑا امیر ہوندا ہے. او تیری تے میری امی کنی کو امیر ہو جدے قدمہ تھلے ساری جنت ہے. میری تقریر تے اج سبحان اللہ نے کہنا جڑا امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاندا ہے. اے
ہونے ونڈ ہو جانی یار زمین ساری کٹھی کر لی نے کائنات جنت ایک انچ دے ٹکڑے دے برابر نہیں ہو سکتا تے او ماں کی نہیں امیر جدے قدمہ تھلے ساری جنت پر گالے تھے مکی نہیں او 10 مرلے دے پلاٹ والا بندہ نہیں مانتے جدے قدمہ تھلے جنت ہوئے او مائی کے نہیں امیر پر کدے غور کیتا ہی ایڈی امیر مائی روٹی ساڑھے ابو دی پکاوے کپڑے ساڑھے ابو دے دھوے اور جتی ساڑھے ابو دی پالش کرے تے قدم ساڑھے ابو دے دباوے اور یار تیری تے میری ایڈی امیر ماں جیڑے بابے دیا نوکریاں کر دیوں بابے دی کنی کشان ہوئے گی اور جدیاں ماں بھی نوکریاں کرے اس بابے دی کنی کشان ہے الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک پورا قرآن پڑھ کے بیخ لو رب نے قرآن چ ماں دیاں شانہ تے بڑیاں بیان کیتیاں پر قرآن چ رب نے کدرے ماں دی قسم نہیں اٹھائی پر جدو آئی نا بابے دی واری کہ اللہ نے قرآن چ فرمایا وَوَالِدٍ وَمَا وَلَدْ اللہ فرماندہ میں نو قسم والد دی میں نو قسم باپ دی یا اللہ تو تے لم یلد ولم یولد شان والا ہے تیرا تے باپ ہی کوئی نہیں تے قسم کی دی چکنا ہے اللہ فرمایا میرا تے باپ کوئی نہیں پر میں تیرے باپ دی قسم چکے دسنا چاہنا ہے سو ابو دا حیا کریے دا رب بھی حیا کردہ ہے ابو دا حیا کری ادھا رب بھی حیا کر دے آجو نا پترہ کلو پچھو وہ جنہ دا باپ ٹر گئے آجو اس کلو پچھ جدی ماں ٹر گئی نہیں تے کوٹری لوہارا والے ہو عید والے دن بیکھو جدو کدے عید آوے تے بیکھو سارا زمانہ نوے کپڑے پا کے عید بناندہ ہوں دے پر جنہ دی ماں تے باپ ٹر جائے نا وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں جاندے وہ قبرستان جاندے نے لوگ عید بناندے ہوں دے نے تے قبرستان چو کوئی ماں دی قبر تے بیٹھ کے روندہ ہوندہ ہے کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندہ ہوندہ ہے اور ماں پیاں دی قدر پچھنیاں تے عید والے دن انہاں کلو پچھی جڑے قبرستان روندے ہوندے نے لوگ قبرستان تو ڈر دے نے کہ گزر دے لوگاں نو رات نو ڈر لگ دے پر جدو ماں یا باپ نہیں آئے بھائی مڑ عیدہ آن محمد کہ جان والے نہیں آئے ایک دن ابو جاؤل نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دی پیشانی جو خون نکلے آؤ کملی والے روندے کعبے چھ آگئے سارا دن میرے آقا کعبے والے بیس کے روندے رہے نالے عرضہ کر دینے کعبے والے آؤ دکھ ماما نو سنائی دینے دکھ پیوہ نو سنائی دینے جنہوں سناوا میری ماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں کملی والے کعبے والے کے رو کے عرضہ کر دے رہے انما گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندہ سی چاچے نے پوچھے کیوں روندہ ہے کہن لگی سنے ابو جاؤل نے مارے آئے چاچے دا خون کھولیا جا کے ابو جاؤل دے سر کماؤ نہ ماری او دا سر پھاڑ کے کعبے دی اندر آ گئے کملی والے نمازوں دا پڑھ کے سینے لا لے آؤ کہن لگے بھتیجی چپ کر جاؤ نہ تیرا بدلہ لے آیا ہوں روی لکھدا میرے نبی نے چاچے دے بازو چھوڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج کوئی بابا نہیں آج کدے ماں زندائیوں دی نکران جو بیٹھے نہ روندہ آج کدے باپ زندائیوں دا لوکی یتیم سمجھ کے نہ مار دے آج میری ماں بھی کوئی نہیں باپ بھی کوئی نہیں میاں جہاں فرما دینے اے باغاں دے بچ ہریل توتا اے پھر دا ڈالی ڈالی جنہ باغاں دے اے مر جن مالی پھر ربیو نا داو والی اے جنہ باغاں دے مر جن مالی پھر ربیو نا داو والی اے ماں مرے ماں پہ مکین دے تے دیر مرنے بیڑا ویلا تے باپ مرے
محمد بخشاؤ کہ مک جادا جے میلا اے پاپ مرے تے محمد بخشاؤ بھائی مک جادا جے میلا انہاں کل پوچھ جنہ دے ٹور گئے لوگ واقعی کہندے نے مک جاندہ جی میلا تو رہندے والی نے جدو ماں نو شانہ دیتی ہیں میں 25 سال ہو گئے الحمدللہ خطابت کر دیا 26واں شروع ہون لگے جنوری شاہ جی حافظ جی میں انہاں 25 سالہ چ پوری دنیا آخری نکر تک دنیا پھر کے آیا میں 25 سالہ چ ویکھے آئی کہ جس بھی عظمت والے بندے نو میں ملیا نا چاہے وہ عالم دین ہوئے نعت خواں ہوئے نقیب صاحب ہون خطیب ہون سیاستدان ہوئے وزیر ہوئے وزیر اعظم گورنر کوئی فیکٹری دا مالک بڑا دولت مند کوئی شہرت والا عزت والا فضل والا میری عادت ہے کہ میں پوچھنا کہ بیلیا اے مقام کتھوں لیے میری ملت دے نوجوانوں میں جدو بھی کسی عظمت والے نو پوچھا نہ مقام کتھوں لے آئی میں نے 25 سالہ کسی ایک بندے بھی اے نہیں آکھا کہ آسی صاحب اتھے میں اپنی محنت نال پہنچے ہیں میں نے 3 جواباں چو ایک جواب ملے کسی نے آکھا آسی صاحب میری ماں دی دعا ہے کسی آکھا میرے ابو دی دعا ہے تو کسی آکھا میرے مرشد دی دعا ہے محنت دی گل میرا 25 سال چ کسی نے کی تھی حافظ جی نو پوچھ لو شاہ جی میرے کول بیٹھے جنہیں نات خواہ میرے دائیں پہ بیٹھے نے سارے جنہ دے لوگ اشتہاراں تے روز نام لکھ دینا جنہ نو تسی کہندے ہو کہ بڑا مشہور کدھر اولے کر کے پوچھ لیو کتھوں مقام لے وہ کہے گا میرے امی دی دعا میرے ابو دی دعا یا میرے مرشد دی دعا ہے اے تسی محفلہ تے جاندے ہو تے ایک نعرہ لگ دے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید اس زمانے چ محسن صاحب انہیں ولی نے تے نعرے فرید دی کیوں لگ دے نے سبحان اللہ کر جا کے بولو بھائی انہیں ولی نے زمانے تے نعرے فرید دی کیوں لگ دے نے جاؤ جا کے اج بھی پاک پتن بابے فرید دی قبر تے مراقبہ کر کے پوچھو بابا جی اے مقام کتھوں لے آجے تے اج بھی قبر چو آواز آوے گی پلا ہوئے میری ماں دا او ماں جنے آکھا سی فرید نماز پڑھے آکھا تے بچپن چارکھے امی نماز پڑھئے کی ملدہ ہے ماں نو پتا سی انہوں شکر پساندے امی نے فرمایا پتر نماز پڑھئے رب شکر دیں دے اذان دی آواز آئی تے آکھا امی نماز پڑھئے امی نے فرمایا تو وضو کرتے میں مسلح بچھاواں او وضو کر رہے ایڈی سیانی ماں انہیں شکر دی پوڑی بنا کے نا مسلح دے نیچے رکھ دیتی فرید نماز پڑھ کے سلام پھیری تے آکھا امی شکر تے نہیں ملی امی فرما لگے پتر جو نماز پڑھئے نا تے شکر مسلح دے نیچے رکھ دیندے نے آپ نے مسلح چکیا شکر دی پوڑی نکلی کھاد دی لطف آیا اگلی اذان دی آواز آئی پھر آکھا امی نماز پڑھئے امی فرمایا تو وضو کر میں مسلح بچھاواں پوڑی بنا کے رکھی اس ماں دی عظمت نو میں سلام کراں تے بے شماری کراں اور جنہیں شکر دیاں پڑیاں کھلا کھلا کے پتر نمازی بنا لیا نمازی بنا لیا جدو بابا فرید پکے نمازی ہو گئے نا پکے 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 رمضان شریف تسی جانتے نا مسجد تے جتیاں چ بھی جگہ نہیں ملتی پر جس دن عید دا دن آندا نا تے او سارے نمازی کتھے گئے یہ دا مطلب ہے پکے نہیں سن پکے نہیں سن شاہ جی ایک میرے بزرگ ہوندے سن بڑا پیار فرما دے سن کہندے سن آسی صاحب ساڑھے زمانے چ مسجداں کچیاں ہوندیاں سن پر نمازی بڑے پکے ہوندے سن ہن مسجداں پکیاں ہو گئے نمازی کچے ہو گئے بابا فرید جدو پکے نمازی ہو گئے نا تے ایک دن بارو کھیل کے آئے تے آپ ہی نا مصلی بچھا کے تے نیت کرن لگے امی ویکھ کے فرما لگی وے فرید وضو تے کر لے آکھے امی وضو تے بارو کر کے آیا کر کے آیا ادھر فرید نے مصلی بچھا کے نہ تے نماز دی نیت کر لی نوجوانوں ادھر ماما نے بھی مصلی بچھا لیا اما سجدے جے کہن لگی اللہ اج ماں دی عزت رہ جائے
اج شکر نہ ملی میرے فرید دا دل ٹوٹ جانا ہی عرض کی دیا اللہ اج ماں دا راز رکھنا ہی عرض کی دیا اللہ جو ماں دیاں لاجاں رکھنیاں نہیں عرض کی دیا اللہ اج شکر نہ ملی میرے فرید دا دل ٹوٹ جائے گا میرا فرید کدھر بے نمازی نہ ہو جائے مولا میری لاج رکھنی ادھر ماں سجدے چ رو رہی ادھر فرید نے مصلی چکیا نیچے شکر دا دریا پہ چل رہا ہے آواز دے کے آکھیا اماں جی آکھی ہے اماں نے خیال آیا اور شکر کوئی نہیں اماں نے آکے بیٹھے دریا پہ چل رہا ہے سینے لا کے متھا چم کے فرمان لگیاں فریدہ اگے میں رکھ دی رہی ہاں آج وہ نہ رکھی اگے میں رکھ دی سا آج سائیں آپ رکھیے زندہ باد حق فرید یا فرید حق فرید زندہ باد زندہ باد بسم اللہ بیٹا زندہ باد ان بولو سبحان اللہ پتہ لگ گیا پاویں فرید ہی ہوئے پچھے دعاواں ماں دیئے نے میں نے او بخارے دی ماں یاد آگی بخارہ شہر وچ نا نوجوان بچی دی شادی ہوئی ہر عورت دی طرح انہیں بھی عرض کی یا اللہ ایک پتر دے دے سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سے آنے اے میوہ نبیاں بھی مگیا کر کر ادھر بہانے نبی بھی رب تو پتر مگ دے رہے انہیں عرض کی یا اللہ میں نے پتر دے دے جے پتر دے میں گا تے ایسی ہو کملی والے دی دیوانی سی نا کہنے لگی نامی محمد ہی رکھا گی تے تیرے محمد دے دین دا عالم ہی بناوا گی اللہ نے بڑا سونا جلال عطا کیتا حافظ جی بڑے چاون ال ماں پہ پالے پر جدو بچہ ٹرن پھرن دے قابل ہویا نا تے ماں نے بیکھیا غور کیتا اے ٹھوکراں کھا کھا کے ٹھیڈے کھا کے ڈگ دے سارے نے پر اے تے عالم بناواں گی عرض کر دیا لاکھاں چ نوری کوئی نہیں ساری زندگی ٹھیڈے کھا کے ڈگدا رہے گا یا اللہ دنیا دا محتاج رہے گا اماں رو کے سجدے چ کہن لگی یا اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی آنکھاں دا نور دیا دے روندیاں روندیاں ماں دی اکھ لگ گئی ایک سونا جا بابا خواب چ آیا فرمایا بیٹی سر چک لے اللہ تیرے پتر دی آنکھاں دا نور دے دیتا عرض کیتی بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ اماں نے اٹھ کے ویکھیا پتر دی آنکھاں دا نور آ گیا اے اوہی بچہ ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے اج دنیا جنہوں امام بخاری کہندی پتہ لگیا پاویں ولیاں دا امام ہوئے تے پاویں محدثین دا امام ہوئے پچھے دعاواں ماں دی گئی پچھے دعاواں ماں دی گئی میری ملت نوجوانوں حاجت ہوئے گا نا اس سال اللہ سارے توفیق دے وے سیال کوٹ ایئرپورٹ تے جا کے کھلو کے جڑا حاجی آوے انہوں پوچھو حاجی صاحب مبارک ہوئے تے او حاج تو بعد جڑا تو انہوں سعودی عرب والے سرٹیفکیٹ دیتا ہے کہ حاجی صاحب تو اڈا حاج قبول ہو گیا ہے تے اے تو انہوں سی سند دینے آتے سرٹیفکیٹ دیتا ہے کہ تو اڈا حاج قبول ہے ہون تو سی حاجی صاحب ہو گئے ہو انہوں نے پوچھو لو سعودی عرب انہوں دیا زندگیاں دعا بھائیاں دیا گزر چلیاں انہوں نے پوچھو کوئی سعودی عرب والے حاج تو آئیے تے کوئی سند دن دینے کوئی سرٹیفکیٹ کوئی گارنٹی میں الحمدللہ پچھلے سال حاج کرن گیا میں لوگوں نے ویکھیا تھے لاشاں بکھریاں پیاس نہ لوگ مر گئے گرمی نہ مر گئے اتنا مشقت دا حج پر آن لگیا گارنٹی کوئی نہیں کہ قبول ہے کہ نہیں یہ دا مطلب ہے کعبے گیا حج ہورے قبول ہوئے یا نہ ہوئے پر مدینہ دے والی نے فرمایا سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ وے کے مسکرا دیا کر رب تینوں قبول حج دا ثواب عطا کرے گا اور تسی بولے ہی نہیں سبحان اللہ یار بھائی کعبے گیا گارنٹی کوئی نہیں کہ حج قبول ہوئے یا نہ ہوئے پر سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھ محمد نے گارنٹی دیتی ہے رب قبول حج دا ثواب عطا کرے گا
آواز آئی یا رسول اللہ جڑا روز ابو نو 2 باری ویکھے میرے کریم نے فرمایا 2 حجاں دا ثواب ادھروں آواز آئی یا رسول اللہ جڑا ابو نو روز 3 باری ویکھے میرے کریم نے فرمایا 3 حجاں دا ثواب باروں آواز آئی یا رسول اللہ جڑا روز ابو نو 4 باری ویکھے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پہ گئے ہو میرے رب دے گھر کوئی گھاٹا ہے فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر اس نوجوان دی گل نہیں جڑا چوکاں چ کھلو کے ساری رات یارانہ ہوٹلیں کرے تے تکے کباب کھاوے ادھی رات ویلے گھر آوے تے ابو پوچھے کتھوں آیا ہے تے ابو نے جو گھری پا کے ویکھے کہ ابو بیچارہ اگلی رات پوچھے ہی نہ کتھوں آیا ہے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے کیا پوچھتے ہو درد کہاں ہوتا ہے ایک جگہ ہو تو بتاؤں یہاں ہوتا ہے سارا معاشرت پہ دکھ دے میری ملت نوجوانوں کریم آقا علیہ السلام نے تو باپ دی عظمت بیان کی تھی نا اے اتنے سینکڑوں نوجوان بیٹھے ہو کوئی ایک بچہ بھی بنو نوجوان کوئی وچ کہہ سکتے تو اڑے پورے مجمع چو آسی صاحب میری جیب وچ گارنٹی کارڈ یا سند میں ابو کو لکھوا کے لے آئے یا میرے والدہ نے مجھے دسیا تیرا رب تیرے تے راضی ہے گارنٹی کس کو رب راضی ہے کہ نہیں پر ایک گارنٹی میرے نبی دیتی ہے کیونکہ ساڈے کول پیمانہ کوئی نہیں کہ میں تول کے ناپ کے گن کے دسی رب کنہ کو راضی ہے پر میرے نبی نے جڑا فرمایا امام بخاری نے اپنی کتاب الادب المفرد اندر جڑی احادیث لکھیاں انہاں دا مفہوم عرض کر رہا میرے نبی نے فرمایا رضا الرب فی رضا الوالد حضور نے فرمایا جب تیرا دل کرے ویکھاں رب راضی ہے کہ نہیں فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھیا کر جے ابو راضی ہے سمجھی خدا راضی ہے ابو دی رضا وچ خدا دی رضا ہے نال ہی میرے نبی نے فرمایا جے ابو ناراض ہے تو سمجھی خدا ناراض ہے ایک باری سارے اپنے اپنے گھرے بانا چ نوجوان جہاتی پا کے ویکھو کہ ابو ناراض تے نہیں لکھ وار نمازاں پڑھ پھردا کوٹلی لوہاراں دی گلی چ ہوے تے گھر وچ امی تے ابو راضی ہون سمجھ مدینے والا بھی راضی ہے تے عرشاں والا بھی راضی ہے تے پھردا مدینے دی گلی چ ہوے تے گھر چ وڈیرے روندے ہون نہ مدینے والا راضی تے نہ عرشاں والا راضی تو چاہنا کہ تیرا رب تے رسول تیرے تے راضی ہو جائے تے کلیہ بڑا سوکھا ہے اپنے بیڑے چ اپنی امی تے اپنے ابو نو راضی رکھیا کر انہاں دی رضا وچ گم ہو جا کون ہے والی تشریف فرما تے ایک نوجوان میرے نبی دی بارگاہ چ آیا آ کے عرض کردا اے عدل تے انصاف والے نبی میں تہاڈی عدالت وچ ایک مقدمہ پیش کرن آیا حضور نے فرمایا جی بیٹا بولو ان اللہ یأمر بالعدل والاحسان اللہ عدل تے احسان دا حکم دیندا میں عدل کراں گا فرمایا بیٹا بولو مقدمہ کی ہے کدی شکایت ایف آئی آر کران واسطے آ گیا تے انہیں عرض کیتی یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرن آیا انج کر کے میرے نبی نے اس نوجوان ول ویکھیا محمد دی بارگاہ چ ابو دی شکایت میں تے باپ دی شاناں دسن آیا سا میری بارگاہ وچ باپ دی شکایت لے کے آگے حضور نے فرمایا جی بیٹا دسو کی شکایت ہے انہیں عرض کی یا رسول اللہ میں جوان ہو گیا بیوی بچے والا کاروبار کرنا پیسے کمانا پر ابو جی میری کمائی چ کچھ پیسے رکھ لیندے نے تے میرا گزارا نہیں ہوندا ابو نو سمجھاؤ کہ میرے کو پیسے نہ منگیا کرن میں اپنے بچے پالاں کہ ہن ماپیاں نو پالاں میرے ابو نو بلا کے سمجھاؤ آئی سوال جڑا کئی نوجواناں دے اج بھی دلاں دے وچ کہ میرے ابو نو میں کما کے دینا ہورے میں نہ دیواں تے ابو دا کی بنے 1500 سال پہلے اے شکایت لے کے نوجوان میرے نبی دی بارگاہ چ آیا حضور نے فرمایا صحابہ اس نوجوان دے ابو نو کون جاندا ہے ایک صحابی اٹھ کے کھلو کے عرض کیتی یا رسول اللہ مدینے تو دور انہاں دا گاؤں ہے تے اے سید عالم صلی اللہ علیہ وسلم میں انہاں دے ابو نو جاننا بڑے وڈیرے جے بابا جی نے حضور نے فرمایا جاؤ تے بابا جی نو جا کے کہو کہ تانوں کملی والے مدینے بلا رہے نے صحابی نے جا کے دروازہ کھڑکایا بابا وڈیرا لاٹھی پہ ٹیکے تے او دی کمر جھکی تے پسینہ پہ وگے لاٹھی ٹیک دا بابا باہر آیا صحابی رسول نے فرمایا بابا جی تہانوں مدینے کملی والے پہ بلا دینے تسی میرے وال ویکھنا مڑ کے نہیں ویکھنا کچھ نہیں ہو گیا حضور دا ذکر کر رہا میں حدیث پاک دا مفہوم سنا رہا تسی میرے وال ویکھو بھائی رسول کریم علیہ السلام دی بارگاہ اقدس وچ
بابے دی حاضری دا ویلا آ گیا، اے کسے دا عمرے دا ٹکٹ نکلے نا تے اوپر روندا ہے۔ تساں ویکھیا نا حج دی درخواست منظور ہو جو تو دیگا پکا کے بندا تے مٹھائیاں مندا تے نالے روندا ہے۔ لوگ پوچھن رونا کیوں ہے تو کہندا ہے خوشی دے آنسو نے مینوں کملی والے بلایا ہے۔ او سچی دسیو ال جنت میرج حال ہون والے ہو۔ او 1500 سال بعد جدا عمرے دا ٹکٹ نکلے انہوں تے کملی والے بلایا تے جدا بوہا کھڑکا کے کوئی آکھے چل تینوں کملی والے پہ بلا دینے، او دے چاواں دا کی عالم ہوئے گا۔ آل رسول نسل رسول خون بطول عظیم ثنا خان جناب سید زبیب شاہ صاحب تشریف لے آئے، میں آپ نے خوش آمدید کرنا۔ بس میں شاہ جی دا انتظار ہی کر رہا سا کہ شاہ جی آ جانتے میں گل مکمل کرا، پھر وہ تشریف لے آئے، میں بس ہون 2 منٹ چ گل مکمل کر رہا ہوں۔ رسول کریم علیہ السلام دی بارگاہ وچ اس بابے نو جا کے حکم دیتا گیا کہ آ جا تینوں کملی والے بلا رہے۔ بابے دیاں چیخاں نکل گئیاں، سیال کوٹ دی اپنی تے تہاڈی پنجابی زبان وچ آکھاں تے بابا پاؤندے پیری مدینے والی ٹر پیا، نالے پنڈ دیاں گلیاں چ لاٹھی ٹیک داوے تے نالے لوگاں نو آکھے لوکو ویکھو میرے بختاں تے ناز کرو، او جنوں رب عرشاں تے بلا کے ملدا جے اونے مینوں بلایا جے، مینوں کملی والے بلایا جے۔ بسم اللہ شاہ جی، بسم اللہ شاہ جی۔ گرامی قدر حضرات، رسول عربی دی بارگاہ چو بابا آیا تو مسجد نبی دی چوکھٹ پڑھ کے کہنے لگا السلام علیکہ یا محمد، السلام علیکہ یا رسول اللہ، وعلیکہ السلام کہہ کے میرے نبی نے اس بابے نو قریب بلایا۔ بابا رو کے کہنے لگا کمری والے بھلے بھاگ میرے، تساں یاد فرمایا یا رسول اللہ میں حاضر ہوں سونیا، حکم ہوئے کریم۔ میرے کریم آقا علیہ السلام نے اس نوجوان پر اشارہ کیتا، حضور نے فرمایا بابا اے نوجوان تیرا کی لگ دے؟ ہن میرے بال توجہ کرو تے جملہ سنو۔ جدو حضور نے پوچھنا بابا تیرا کی لگ دے، بابے دی نگاہ اٹھی پتر دے چہرے تے پئی تے بابا رو پیا تے رو کے کہنے لگا کملی والیا اے میری جان ہے، اے میری جان ہے کملی والیا۔ صحابہ رون لگ پے۔ میرے کریم نے فرمایا پھر آ جڑی تیری جان ہے نا اجے نے تیری شکایت تیرے نبی دی بارگاہ چ لگائی ہے۔ بابا تے ٹاواں مار کے رو پیا۔ اجے بابا رو رہا تے جبریل امین آگے تے عرض کی یا رسول اللہ، اللہ فرماتا کہ اس بعد وچ سنیو تے فیصلہ بعد وچ کریو۔ اللہ فرماتا سونیا جدو اے بابے نو تیرا پیغام ملے نا کہ کملی والے مدینے بلا رہے تے بابا گھروں ٹریا، گھر تو لے کے تواڈے کول آؤن تک اس بابے نے اپنے دل وچ نا اپنے پتر دے غام وچ کوئی عربی دے شعر پڑھے نے۔ اس بابے نو کبو شعر سنا۔ نبی کریم نے فرمایا بابا سنیا تو اپنے پتر دے غم وچ کو دکھڑے چ کو شعر پڑھے نے، وہ شعر سنا۔ بابا رو کے کہنے لگا تو واقعی سچا نبی ہے۔ فرمایا کیوں؟ کہنے لگا سنیا وہ شعر تے اجے میرے کنا نے بھی نہیں سنے، میں تو دکھڑے دل چ رکھے نے، تینوں انہاں دی بھی خبر ہوگی۔ میرے کریم نے فرمایا بابا وہ شعر سنا۔ کوٹلی لوہارا والے ہونو بابا شعر سناوا لگا۔ سنو بابے دا دکھڑا تے اپنے اپنے گرے بہانا چ جاتی پائیے۔ بابا رو کے کہنے لگا کملی والے میں جوان ہویا شادی ہو گئی، اللہ دی بارگاہ چردہ کردا رہا یا اللہ مینوں ایک وارث دے دے، پتر دے دے۔ ادھی رات ویلے کعبے دے پکڑ پردے پکڑ کے عرضہ کردا رہا، میں عرضہ کردا رہا یا اللہ ایک بڑے پہ دا سہارا دے دے، ایک پتر عطا کر دے۔ اس ایک پتراں دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میں با نبیاں بھی منگے آؤ کر کر عزیر بہانے کردہ کملی والے ادھی رات ویلے کعبے چ دعاواں کردا رہا، اللہ کریم نے مینوں بچہ عطا کر دیتا۔ کہنے لگا کملی والے آؤ یہ دنیا بھی آیا، میں پہلی بار انہوں گودی چ اٹھا کے ویکھے آؤ، پہلی نگاہ چ میری جان بن گیا۔ کملی والے آ ساری رات دے سرانے بہ کے گزاری ہے، اے ہسدا سی میں ہسدا سا، اے روندا سی میں روندا سا۔ عرض کیتی کملی والے آؤ انہیں کدے بیمار ہو جانا،
یہ مرن دے خوف نال میں جوندہ ہی مر جاندہ رہا ہوں اپنے لباں چ لکمے نکال کے دے منہ چ ڈالدا رہا ہوں عرض کی دی کملی والے آؤ یہ دی خوشی میری خوشی بن گئی یہ دا غم میرا غم بن گیا عرض کی دی کملی والے آؤ یہ عرب دیاں پہاڑیاں گوانے سارا دن انہوں کدیاں تے اٹھا کے پہاڑاں دیاں سیران کراندا رہا عرض کی دی کملی والے آؤ بیلا گزردہ جا اور یا گزردہ جا رہا اے دے بال کالے ہو گئے میرے چھٹے ہو گئے اے دی کمر سدھی ہو گئی میری کمر جھک گئی اے دے تے جوانی دی بہاریں آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی آجو بیلا آ گیا میرا پتر میرے نبی نو میری شکایتاں کردا ہے عرض کردہ کملی والے دسو میرا پتر کی کہندا ہے نبی کریم نے فرمایا پتر کہندا ہے ابا جی نو منع کرو میرے کل کمائی جو پیسے نہ ہونگے میں اپنے باپ نو نہیں پال سکدا تابے دیاں چیخاں نکل گئیاں عرض کردہ کملی والے جو دل کردے فیصلہ کردے آجے سنے اے میریاں کمائیاں کھا کے پلن والا اے دی کمائی جو میرے حصے مک گئے نے اپنے لباں جو لکنے نکال کے دے لباں کے ڈال دارے آؤ عرض کردہ کملی والے میں دی دولت کی کرنی ہے میں سنیا مدینے والے نبی نے آکھیا ہے جدو بیٹیاں تے بہنا بوبے آ جان انہاں نو خالی نہ بھیجے آ جائیں عرض کردہ کملی والے ایدیاں بہنا ملنے ہوندیاں نے میریاں بہنا بھی ملنے ہوندیاں نے ایدیاں بہنا تے میریاں بیٹیاں بھی ملنا دیاں نے کملی والے دیاں پھپھیاں میریاں بہنا ملنا ہوندیاں نے کملی والے کمان جوگا نہیں رہا ہاتھ کمب دینے کمر جھک گئی ہے سنیا بیٹیاں نو خالی کی میں بیجا جدو تیاں دے ٹورن دا ویلا ہوندا ہے اے دے کولوں پیسے لے کے اپنی بیٹیاں نو دے دینا اے دے کولوں لے کے بہناں نو دے دینا بابا رو کے کہن لگا کملی والے آؤ کہ تسی فرما دے اج تو بعد کچھ نہیں لواں گیا بابے نے درد نال اپنی کہانی سنائی صحابہ داڑا مار کے رو رہے میرے نبی دیاں کجبیت روی آ گئے نوجوانوں فیصلے دا ویلا آیا رحمت عالم اٹھ کے کھڑے ہو گئے اس نوجوان دے قریب آئے نبی کریم نے دے سینے تے مکہ مارے آؤ مکہ مار کے فرمایا سن بابے دی شکایت کرنا والی آؤ فرمایا سن محمدی عدالت دا فیصلہ فرمایا انت و مالک لیبیکا فرمایا محمدی عدالت دا فیصلہ بے جی میں تو اپنے باپ دیں تیرا مال بھی تیرے باپ دائے تیری کمائی بھی تیرے باپ دیئے نوجوانوں الجنت میں رجحال چون والو نبی کریم نے فیصلہ فرما دیتا انت و مالک لیبیکا اپنی کمائیاں تے مان نہ کری فرمایا تو تے آپ اپنے باپ دا حصہ ہے اپنے باپ دے حصے کٹن والا کھونے میں فرمایا جی میں تو باپ دیں تیری کمائی تے تیرے پیسے دولت بھی تیرے باپ دیئے تیرا مال بھی تیرے باپ دے میاں صاحب فرما دینے اے ویر ویران دے اوے پیری ہون دے اے ویر ویران دیاں باواں اے باپ سران تے تاج محمد تے ماواں ٹھڈیاں چھاواں اے باپ سران دے او تاج محمد تے ماواں ٹھڈیاں چھاواں خوچ سٹن والے ہی ہوندے نے یہ یوسف دے ویراں وال ویکھیے تے میاں صاحب فرماندے نے ویر ویراں دے ویری ہوندے پر جے کربلا چ حسین دے ویر عباس وال ویکھیے تے پھر پتہ لگدا خوچ سٹن والے بھی پرائی ہوندے نے پر بازو کٹان والے بھی پرائی ہوندے نے جے ادھر ویکھیے تے ویر ویراں دے ویری ہوندے تے جے ادھر ویکھیے تے ویر ویراں دیاں باواں باپ سراں دے تاج محمد ماواں ٹھنڈیاں چھاواں
باپ سراں دے تاج ہوندے نے. ہر انسان اپنے نام نال اپنے باپ دا نام لکھ کے فخر محسوس کردا ہے کہ انہاں نے اپنے ابو دے متعلق دسیا نا پوترے نے کہ میں فلاں دادے دا پوترا. انسان اپنے باپ دادے دا نام لکھ کے فخر کردا ہے. فخر ہوندے نے باپ سراں دا تاج محمد. ماما ٹھنڈیاں چھاواں نمبر رسول تے بہ کے دعویٰ کرنا. بے شک میرے تو پہلے تے میرے تو آن والے سارے نو پوچھ لیو جے تو چاہنا نہ دنیا و آخرت دی بھلائی تے میرے ملت دے نوجوانہ سویرے اٹھ کے اپنی امی دے قدم تے ابو دے ہاتھ چوم. میں ممبر تے بہ کے دعویٰ کر رہا اس دن زمانے چ تیری کنڈ کوئی نہ لا سکے گا. تو سویرے اٹھ کے ماں دے قدم تے باپ دے ہاتھ دا بوسہ لیا کر. اللہ تعالیٰ حافظ صاحب دے والد گرامی دے درجات دی بلندی فرمائے. جنہ دے ماپے زندہ اللہ سائے سلامت رکھے. جنہ دے ٹر گئے اللہ انہاں دی قبراں منور فرمائے. آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین. ماشاءاللہ ماشاءاللہ. تمام دوست تشریف رکھیں گے, جانا نہیں ہے. الحاج سے عمرے کا پیکج اور شاہ جی انشاءاللہ بالکل ہم اختتامی مرحلے میں ہیں.